أشهد أن لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له في البر لا شريك له في البر والبحر ونشهد أن سيد الوراء محمود المنصب والمقام عند الله محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم يعظكم الله أن تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين ويبين الله لكم الآيات والله عليم حكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين مکرم اور معظم حاضرین، سامعین، بزرگوں، بھائیوں، عزیزوں، معز مخلص مسلم دوستوں، السلام علیکم۔ اللہ رب العزت نے برباد شدہ انسان دی انسانیت نو آباد کیتا ہے بذریعہ محمد الرسول اللہ
صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے تباہ تے برباد شدہ انسان دی انسانیت نو نویں سروں رحمت الہیہ دا ایسا پانی لگایا ہے کہ سکی سڑی انسانیت وت پھکڑی نویں سروں سر سبز شاداب تے آداب ہو گئی. حضرت محمد رسول اللہ دے آن تو پہلے انسان حیوان بن چکا ہے. آپ نے نویں سروں آ کے حیوان نو انسان بنایا. اپنی 23 سال دی پوری زندگی اللہ دے رسول عظیم نے ایمان اور ایمان دی حفاظت واسطے صرف کیتے. چنانچہ اتنی محنت کیتی اللہ دے پیغمبر نے کہ اللہ پاک نے خود اعلان کیتا کہ جدن دی نبوت میں توڑی ہے انبیاء دا سلسلہ شروع کیتا ہے. 1,00,000 پیغمبر گزریا ہے مگر انسان دی انسانیت اج میرے محمد مکمل کیتی ہے. نہ اج توڑی تعلیم مکمل ہوئی ہے نہ تربیت مکمل ہوئی ہے نہ اللہ دی وحدت تے عبادت دے گوشے مکمل ہوئے نہ انسان دی انسانیت مکمل ہوئی ہے نہ اپنیاں نعمتاں میں مکمل کیتیاں. اج اے عرفات دے میدان وچ میرا محمد اونٹنی تے چڑھیا کھڑا ہے. 90,000 دے لگ بھگ صحابہ کرام دی جماعت موجود ہے. اج میں اعلان کریندا پیا الیوم اکملت لکم دینکم. اج دین ہی مکمل, میریاں نعمتیں مکمل, میرا اسلام ہی مکمل, انسان ہی مکمل, پیغمبراں دی سیرت ہی مکمل, پیغمبراں دا دین ہی مکمل, انہاں دیاں نبوتاں مکمل, حتیٰ کہ ہر شے نو آ کے مکمل بنایا ہے. تو اے جڑا اونٹنی تے چڑھے ہویا ہے محمد رسول اللہ صلی اللہ تعالی, اس تو پہلے ہر شے ناقص تے ادھوری رہی ہے دین اور دنیا دی. دنیا دیاں نعمتاں بھی مکمل اللہ کیتیاں تا محمد رسول اللہ دی اس سیرت تے کردار نہ. ہر قسم دی دین تے دنیاوی برکتاں دے بدل وسے تا اللہ دے رسول کریم دے آمن نال. زمین چوں نحوستاں دور ہو گئیاں محمد الرسول اللہ دی تعلیم نال. حالانکہ یہ مکہ ہے, 70 پیغمبر پیدا ہویا ہے مکے دے نال. مکے 70 تے خود حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام دی تا اتے پسینہ خرچ ہویا ہے. مگر مکے تو گھن کے بیت اللہ تو گھن کے تے مدینے تک
اس زمین دا حال یہ جو جہاں پیر اتنے پائے ونجے انہوں چتری دی مرض ہوئی دی، کوڑ دی مرض ہوئی، جزام دی مرض۔ محمد سائیں آیا ہے تو اللہ فرماندا ہے مکے چوں رہن تو تینوں مار کا اونج تو اونج نہیں دیندے، چلو مدینے ٹورو۔ اللہ سائیں سواری کا ہی نہیں دے نہیں ہے کہ ٹورنا ہے پیروں نال، سواریوں کو کھوٹ تو نہ گئی اللہ کو۔ اللہ فرماندا ہے نہیں، ایک کام تے دو کاج، جرم تو متھے لاونا ہے مکے والوں دے بھئی اے نام مراد رہن نہیں دیندے میرے محمد نو، تے تینوں توڑنا ہے اس واسطے جو جتھے جتھے پیر وئی سی اتوں زمین دیا نہ اس کا مکا چھڑے، اگو اگو ٹردا ویندا ہے اللہ دا پیغمبر، اتوں اللہ کیا ہے ولل آخرۃ خیر لک من ال، جتھے پیر ہوئی اتھائیں خیر۔ معصوم بچہ ہوتا ہے ماں اس نو تھویندی ہے، سرما سرما پویندی ہے، کپڑے شپڑے دی ٹھوں ٹھاں بنا کے وہ پیو کو آدھی انگل نہ رلا لائے تے کھن ونج بازار وکھا، پیو دا انگلی نہ رلا کے وہدا پہ پچھو بیٹھی بیٹھی ہے تے ٹھردی بیٹھی ہے، دی شالا کتی ہوا۔ اللہ پاک فرماندا ہے میرا پیغمبر سنبھا ہار سنگار پوا کے اگر ون ایک بار ہوں دنیا دی زمین دا سیر کر، مارکا تو نہیں رہن دیں۔ ان معصوم بچے نو کنڈوں دیکھ کے ماں نہیں دعائیں دیندی جی محمد نو دیکھ کے اللہ دعا بیٹھا دینا۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، شالا جہاں قدم چاہ کے رکھیں وہ بھاگے بھریا ہوئے، وہ برکت اللہ ہوئے۔ اللہ دے رسول عظیم دے آمن نال اللہ پاک نے ہر نعمت نو مکمل کیتا، دنیا دی نعمت دین دی نعمت برکتاں ہیں تو اتنیاں نازل ہیں، موسلا دھار بارش چھٹی کھلی ہے، حتیٰ کہ اگلے لوگ انبیاء علیہ السلام دے امتی ترس دے لوہ دے سک دے تڑپ دے ولک دے اے اپنی زندگیاں مکا ویندے ہن، مگر سدھر دل چ انجے رہ ویندی ہے۔ محمد الرسول اللہ دے آون نال کہے امتی دے دل چ کئی سک تے کئی سدھر باقی رہن نہیں دتی۔ اللہ پاک نے دنیا اور دین دی ہر نعمت نو انج مکمل تے اکمل بنایا ہے تاکہ پتہ چل ونجے کہ اے تعلیم تے سیرت جڑی میرے محمد الرسول اللہ دی ہے، نہ اس دے حسن دے نال دا کتھائی حسن ہے، نہ اس دی شرافت دا مقابلہ کوئی کر سکتا ہے، نہ اس دی دیانت دا کوئی مقابلہ کر سکتا ہے، نہ اس دی امامت دا کوئی مقابلہ کر سکتا ہے، نہ اس دی نبوت دا مقابلہ کر سکتا ہے، نہ دنیا دے اندر تعیش تے عیش تے نشاط تے روب داب دا کو مقابلہ کر سکتا ہے۔ ہن قیامت تک واسطے نبوت دا دروازہ بند کر دیتا، جو ہن جنوں دین یا دنیا دیاں برکتاں دی ضرورت ہوے او میرے محمد دے پیچھے لگے، اور کوئی راہ کوئی نہیں باقی صلی اللہ علیہ۔ ایک صحابی آ گیا نبی علیہ السلام کو، نواں نواں اسلام قبول کی تو سوتے ادو بھوک پائے گئی اس پر ایک باری تو اگلا خون لگا وجدا ہے نا، بندہ جلے حلال والے پاسے آوے تو اگلی رات تھوڑی جی گھٹ دی ٹچ مچھ نہ ہوئے، جی توڑی وہ توڑی تو بندے دی صفائی نہیں نہ ہوتی، آخر کچھ نہ کچھ میل جڑی ہے وہ لاندھی ہے، بلکہ خوشی دے وقت چی
بندے نو اگلی میل لہاونی پوندی ہے تاں شادی والے کپڑے پویندے آدھن نا التحلی بعد التخلی گھوٹ نو ہی جلے شادی دے کپڑے پویندے تے پہلو اگلی میل دے وجود تو جو بورے ٹھو ٹھو کے جو آیا کھلاؤ ہے کنے مننے دی گل چ تا کوئی نہیں نہ ہے سوٹ پویندا چیکو مہندی تے اس نو صابن نال مل مل کے بھاویں 11 مہینے چ کٹانے والے کھرکے آ کدا ہی بھی ادو تو میل نہ لتھی ہوے اس دیہڑے کٹنا پوندا کچھ کچھ کے میل اگلی لاندی ہے تاں اتے گہنا تے زیور ٹھاندا تے ایمان آدمی جڑے قبول کرے تے حلال والے پاسے آوے اگلی میل کچیل حرام دی تا لانی ہوئی نا اس لیے پیڑی ہوتی ہے صحابی آیا اسلام قبول کی تو صحابی بن گیا تے انہیں سوڑے پھیر تے اجن ودا آئی جو بھوک پائے گئی بس اللہ دلہ دے حال جاندا ہے اللہ پاک نو پتہ ہوندا ہے کہ اے آدمی اس نو اساں اگوں کئی شے نہ وکھائیے تاں ہی پکا راسی یہ طبیعت دا چیڑا ہے کہ اے بندہ ہی ہو جائے جو اس نو کئی نہ کئی شے کوئی شیشہ نہ وکھائیے تو اے چھوڑ کے دھروکڑی مار کے پچھا یہ اللہ پاک دے علم وچ ہوندا ہے بہرحال وہ آیا نا جلے نبی سائیں دے کول ہوں انج بھی نہ دسے جی یا رسول اللہ میرے گھر چ کھاون پیون دی کیوں اس واسطے جو متا اللہ ناراض ہو ونجے میری شکایت بیٹھا کرے گور تو سمجھ آ گیا نا اسلام دا کہ مردہ مر ونجے کہیں جیندے یا موئے دے اگوں اپنے مالک دی شکایت نہ کرے حالانکہ ساڈا تو عام ورتارا ہے جو خدا فتن لگے تو سڈیا نمازاں تے توحید دے دعوے کم نہیں دیندے کیڑی جنڈی ہے جڑی وین کنڈی ہے کیڑا اج دا مسلمان ہے جے خدا نو کتھائیں نہ کتھائیں بنڈیا نہیں کوئی آدھا یار میں ہٹی کٹھی آئی تے پر میرے ہاتھ پلے آئی کوئی آدھا ہاتھ پیر مریندا اگاں تے پاوندا ایمان نال دسو راتی دیا یہ ہے کہ نہیں اللہ دی شکایت ہے اللہ دی شکایت میں انچا کیتا تے مڑ انج نہ ہویا اللہ یہ گورے جڑا بندہ مردہ مر ونجے اپنے مالک دی شکایت نہ ہون دے دعا درجہ اس دے یہ آندا ہے کہ اللہ پاک اس دے بے چینی دور کرنا اپنے اتنے فرض کر دینا ہے امن تے خوشی دے باغ وکھا دینا ہے روایات وچ قصہ ترتوس دے شہر دے اندر سارے گھر یہودیاں دے ہن تے ہکا عورت ہے او مسلمان ہے بڈھڑی مائی ان شدی دا نہ کو کھٹن کماون والا نہ کرن کترن والا کئی شے لف گئی تو کھا لئی نہیں تو وہ اللہ کا ذکر کیتی رکھی کتاؤں محنت مزدوری کرے مگر وہی سلسلہ ختم ہو گیا 7 دن تے 7 راتی گزر گئیاں بھوکے پیٹ اس نو کھاون دی لدی کئی شے نا وہ چونڈ چ بیٹھا ہی بڈھڑا سمجھا پہ انہوں کئی شے نہ لدی ٹھٹا یہودیاں دا بے ایماناں دا انہاں جناب گواٹھیاں تے اڑوس پڑوس والے آکھنا شروع کر دیتا یہ مائی جڑی ہے نا ہوئی تو وہابین ساڈے مذہب دی تو نہیں کمال ہے نہ یہ کدوں کردی کتریندی ہے نہ کدوں منگدی پندی ہے یہ خدا جانے کیویں پہ گزرے اس کو پوچھنا تو چاہیے کدا
اس دے دل چ خیال پہ آندا ہے اپنے گھر دے اندر بہ کے جو 6-7 دیہاڑے ہو گئے میرے گھر دے وچ کدی اگ نہیں بلی، متا گواٹھی بے ایمان یہ چا آخن بھائی پیراں فقیراں نو جو نہیں منندی تاں یہ بھکھی مردی پئی تو متا میرے خدا دی شکایت ہو دیارے قیامت دے اللہ چاہ کے تو میری شکایت کروائیے تو جو کوئی سنجوگ کرے آ تو احتیاط کرے آ تو اتنی گل یہودڑی تو نہ آخینا اس سے خیال تو اٹھی کے چپ کر کے ان خالی لکڑی نال تندور بھر کے ڈھینڈا چ بڑکایا جی توڑے وہ سمجھے سن یہی روٹی پکائی پئی تو چپ کر کے آ کے نماز سے نہیں تھی ارادہ صرف یہ جی میں آپ نے شکایت کرن دی اپنے مالک دی ان شکایت کرن دا موقع بھی میتھوں نہ ملے ادو وہ گواٹھی بیٹھے سچیندے آن پہ کدی پوچھنا تو چاہیے اس کو عورتیں آخیا بھائی سبب ڈاٹا بن گیا ہے یہ گل ہی پوچھو تے اج تو ادھر گھر ہی ڈھیڈا بڑکیا کھلایا اگ جڑی ہے اتوں چا لو جڑیاں روٹیاں سب پکاونیاں تے گلا ہی پوچھا بھائی تم مائی کھاندی پیندی کدوں ہے تے اپنا تیلی خرچ کرن دی ضرورت نہیں تے نہ پتھر رگڑن دی اج تو اس مائی دے گھر ہی ڈھیڈا بڑکیا کھلایا اتوں اگ چا لا وہ نماز نہیں تھی کہ نماز تو پہلے آخر لگی اللہ سائیاں تینوں پتا ہے کہ میں تندور روٹیاں کہ نہیں پکاونیاں یہ تو میں تیری عزت دی لاج رکھی ہے کہ نہیں میری وجہ تو نہ پھڈی وجے نماز شروع کر دیتی وہ گواہ ٹھنجن لے آئی اگ چاون جے ویکھے تو تندور روٹیاں نال بھریا کھانا وہ روٹی نکل گئی چیخ اس آخیا کہ بڑی کا یہ پاگل مائی ہے تندور روٹیاں نال سے بھرے ہستے آپ مسلے تے کٹھے پئی وہ سڈ کے آخیا او مائی پگلی انجی اج توڑی کہیں سمجھدار عورت کیتا ہے گھر دا اناج ہی تباہ برباد کیتا ہے ایڈی نمازن تے مسلن آ گئی ہیں تو اور مسلے تے ڈھان والی مطلب کوئی اور مانا پہ سمجھو تینوں اس روتے جڑا مسلا یاد آ گیا روٹیاں ساریاں ضائع کیتیاں نہیں اناج دتا ہے خدا دا وہ سنے پئی تے مسلے تے پئی آخے اللہ سائیاں میں تیرے کو ٹکر منگیا تھا نا میں تو تیری عزت دی چادر دی لاج رکھی آئی تے جے تو ان آپ تندور پکوا چھوڑیاں تے جی اتوں تو ہی پہنچائیاں نہیں مسلے تے آپ پہنچا سجدہ میں نہیں چھوڑ سکتا اللہ پاک پھر اس دی محنت ضائع کے برباد نہیں کرے گا کہ جی بندہ جا جا تے پھنڈنا شروع کر دے خدا نو یار ہاتھ اگا مرے نہ تے پاؤندا پچھا اج میں کیتا تے مڑ کائی شے پلے نہیں پئی ہٹی تے دکان بنائی تے ہوا چٹی چٹی رہیے نہ کوئی کھٹی آئیے تے نہ کچھ کنڈی اگا پیچھا مریندا رہ گیا تا ہی میرے پلے کنک گڈی آئی تے مڑ انج ہو گیا فلان کیتا تے انج ہو گیا اللہ فرماندا ہے یہ گلا تو او بندہ کرے نا جڑا میری شکایت کر کے کامیاب ہو ونجے تے جے کہے تے ہاتھ پلے کوئی نہیں تے کم از کم ذہن چ اے تا بنا نا بھکھا مارے تے بھاویں رجا رکھے اس دے اوتے کہے دا زور نہیں چلدا تو اپنی ذمہ واری جڑی ادا کیتی ونج میں خدا تینوں بھلیندا نہیں برکتاں دے جھڑ اللہ پاک لگا دیتے محمد کریم دے دور تے صرف اس واسطے کہ اگلے حالات نو بھی میری امت بھول ونجے تے آون والے حالات پریشان نہ ہوئے دین دی بھی بھوک کائی نہ رہ ونجے تے دنیا دی بھوک ہی نہ کائی رہ ونجے دو کمال ہن اللہ دے جڑے آ کے اللہ دے رسول پھیلائے دنیا تے دسیا ہے کہ انہاں دو کمالاں دے سر تے ساری دنیا آباد ہے امتیو لوگو انہاں دو کمالاں اپنے نو دل دماغ وچ جگہ دیو
ہوئی تو بہو کمال ان اللہ پاک دے، بے شمار کمال تے بڑیاں اچیاں کمال دیاں صفتاں، پر اللہ فرماندا ہے یہ دو صفتاں میریاں اپنے دل دماغ وچ ٹکاؤ تو چھوٹی موٹی غلطی تے لاچار دیر میں نہیں ویدھا، اے پاڑے اپنی رحمت نال سب بیل دے، کیونکہ ہر شے اپنے اعتدال تے اپنے معیار تے اپنے ٹکانے تے رہ سکتی ہے، تو انہاں دو کمالاں نال شاہد اللہ انہ لا الہ الا ہو والملائکۃ وَأُولُو الْعِلْمِ قَائِمًا بِالْقِسْطِ لا الہ الا هو العزیز الحکیم۔ او کائنات والو، دو کمال میں اللہ دے ہن، انہاں کمالاں کو دل دماغ اپنے جگہ دے گھنو، نتیجہ کے نکلنا ہے قائمًا بالقسط، ہر چیز اپنے ٹکانے تے رہ وئی سی، امن اپنی جگہ تے، شرافت اپنی جگہ تے، دیانت اپنی جگہ تے، نبوت اپنی جگہ تے، ولایت اپنی جگہ تے، تہاڈا دین بھی محفوظ رہسی، تہاڈی دنیا بھی محفوظ رہسی، ہر حرکت دے اندر، ہر فعل دے اندر، ہر قول دے اندر یاد یہ نقطے دو کیتے کرو کہ او کائنات والو، ایک ایک انداز دے اندر عزیز بھی او کلے تے حکیم بھی او، نہ دی عزت تے طاقت نو کوئی پا سکدا ہے، نہ دی حکمت تے علم دنائی وچ کوئی دخل دے سکدا ہے، اپنی عزت وچ بھی پاک، اپنے علم و حکمت وچ بھی پاک، ساری کائنات دیاں طاقتاں مک ونجیں، نہ مکن والی طاقت تیرے تک کہندی ہے، نہ مکن والا علم تک کہندا ہے، نبیاں دے علم زیرن، ولیاں دی طاقت زیرے، فرشتیاں دی طاقت علم زیرے، او ایک ذات ہے جن دی طاقت علم زبردست، پیشہ ہے زبر قوت، عزت دا مانا عزیز آدھے نا زبردست، اور بعض بندے آدھے زبردست خان، اللہ اللہ، جس دا طاقت تے زور سب تو اچا، جدی علم تے حکمت سب تو اچی، اللہ کریم فرماندا ہے میری عزت وچ بھی، میرے علم و حکمت وچ بھی نہ آپ شریک ہون دی کوشش کر، نہ دوجیاں کو شریک کیا کریں، تا میری شکایت کولوں بچ سکدا ہے بندہ۔ جے میری شکایت دا ٹکا تیرے اپنے متھے تے نہ لگ گیا تا انسانی تقاضے نال جڑیاں غلطیاں چھوٹیاں موٹیاں ہوئیاں انہاں دیر میں نہیں دیکھنا، ول تیرے عمل بھی تیرے کام آونے تے میرے فضل بھی تیرے کام آونے، پر یہ گل کریں نہ میری عزت دی شکایت کریں، نہ میرے علم تے حکمت دی شکایت کریں،
جے تیرے متھے ایہو ٹکا لگ گیا مولویا او پیرا او مہارا او ملکا او سیدہ او مخدوما کہ تو میری عزت چ ہاتھ پایا ہے یا میرے علم و حکمت وچ ہاتھ پایا ہی یا پاون والیاں دے نال تعاون کیتا ہی توجہ ہے میں ووٹاں دی گل نہیں کریندا میں تے ڈردے پیا نا تساں آپ موحد مسلمان بندے ہو آپ سوچ لئی سو میں تو ان گل کا کہنا بھائی اپنے مالک دی شکایت تیرے متھے نہ لگے لا الہ الا هو العزیز الحکیم میری عزت وچ بھی کہیں دا حصہ نہ رلاویں میرے علم و حکمت وچ بھی کہیں دا حصہ نہ رلاویں نہ رلاون والیاں نو متھے لاویں آندی پئی سمجھ جہڑے لوگ میری عزت چ ہاتھ پاویں جہڑے لوگ میرے علم و حکمت وچ ہاتھ پاویں نوح دا پتر ہوے تاویں جھرکا دے سا ابراہیم دا ابا ہوے تاویں جہنم وچ بھوکا دے سا محمد دا چاچا ہوے تاویں کٹھوا چکاٹ دے سا جہنم دے اندر دنیا دی عزت دا چولا ہی انہاں دا تھائی نال تھائی کر دے سا تے قیامت وچ بھی ساریاں لعنتاں دے ٹکے تے گٹھڑیاں رکھوا انہاں دے سر تے دے سا نہ تاں میری آپ شکایت پیا کریں نہ شکایت کرن والیاں نو میں ووٹاں دی گل نہیں کریندا خیال کرے میری شکایت دا ٹکا تیرے متھے تے نہ لگ ونجے میرے محمد دد شہید کروا چھوڑے نہیں پر میری شکایت نہیں ہون دتی اپنی معصوم بچیاں دے رخسارا تے تھپڑ پھچلے برداشت میرا محمد کر گئی پر میری شکایت برداشت نہ کیتی وطنوں بے وطن تک ہی گیا میرا محمد پر میری شکایت برداشت نہ کیتی اپنا جن تے قبیلہ تا توڑ گیا میرا محمد پر میری شکایت برداشت نہ کیتی تینوں دھوئی ہی میری ذات دیو میرے منن والا نہ میری عزت چ کہے نو ہاتھ پاون دے نہ میرے علم و حکمت چ کسے نو ہاتھ پاون دے سارا کچھ میں منظور کر گنسا باقی لاچار ساری میں برداشت کر سکسا نہ میں اپنی عزت دے خلاف ویکھ کے برداشت کرنی نہ میں اپنی علم و حکمت دے خلاف دیکھ کے برداشت کرنی سارا مسئلہ تو اسے شکایت ہے تو ہاتھ نال یہ جا کم کریں جو تیرے مالک دی شکایت ہو جا زبان نال یہ جا جملہ بولیں جو تیرے مالک دی شکایت ہو جا جیڑے جیڑے بازو اس دکتن او چلن تا اسے دے نا تے چلن یہ جا راہ تے نہ چلن جتھے ویکھن نو پتہ لگے جو او تے اے انہاں دا آپس وچ جوڑ یہ اجاڑے والے ڈھور آ رہے چھڑواگا چل رہا ہے اس کی مہار کائی نہیں اس کا کوئی مالک کوئی نہیں اس کا کوئی منہ متھا کوئی نہیں اللہ فرماندا وا تو بندے دا پتر تو نہ ہوئے نا ولتا تو وہ حیوان بنیو جڑا میرے محمد دے آون تو پہلے بنیا کلا میرے محمد دی بھی شکایت چ کرائی محنت دی تے خود میں مالک عزیز دی بھی شکایت چ کرائی اس واسطے اللہ دے پاک پیغمبر آ کے اعلان کیتا ہے او لوگو ایک ایہو جرم تواڈے متھے نہ لگے کہ تواڈے کاغذاں چ لکھیا پیا ہوئے اے او بندہ ہے جے میری شکایت کیتی ہے اے او بندہ ہے جن دی وجہ تو میری شکایت ہو گئی
لا الہ الا هو العزیز الحکیم. میری عزت وچ بھی مینوں کلا سمجھ، میری طاقت تے میری حکمت تے علم چ کلا. اللہ پاک کے طریقہ اختیار کیتا ونجے جے نال اللہ دی عزت تے اللہ دا علم تے حکمت بندے دے دل دے اندر رہ ونجے. اللہ دو قسم دے حکم دتے، اے کم کر تے اے کم نہ کر. جتھے میں آکھیا کر اٹھے ون اڑ، جتھے میں آکھیا نہ کر اودے منہ بھی نہ کر. یہ دو کم اپنے دل دماغ دے اندر ٹکا کے ایک پاسوں عزیز دا جلوہ چلدا رہا سی، دوے پاسوں حکیم دا جلوہ چلدا رہا سی. میرے علم تے یقین کی توئی تا کڈائی میں کو چھوڑن کی تے تو تیار نہیں تھیونا. جے میرے عزیز ہون دے یقین چکی توئی تا جدو منع کی تم اودے منہ بھی تو نہیں کرنا. عمل نال ثابت کر وکھا میدان دے اندر او بندہ کہ واقعی میرے دل چ عزت بھی ہے تا اس ایک اللہ دی، میرے دل چ حکمت علم دا روب ہے تاویں ایک اللہ دے نام دا. اس واسطے میں جتھے آکھیا کر، نماز پڑھ، روزہ رکھ، طاقت حج کر، زکات والا کم کر، سچ بولن والا کم کر، حلال کھاون والا کم بولو کر. نہ کرے بولو تو صحیح. جتھے جتھے میں آکھیا ہے کر اٹھے آ کے دھرنا مار ون. کیوں؟ جے میری کر دے اتے تو کر کرنی شروع کر دیتی تو میں بھی سمجھے سا جو میری عزت پہ کریندا ہے. تے جے کر میں آکھاں جو تو کر تے تو نہ کرے تو ول عزت تا طاقت میری دا مظاہرہ تا نہ تو ویکھیا وت مینوں لڑنا پوسی، تیری بے عزتی کرنی پوسی، تیری عزت دیاں گھگریاں پاڑنیاں پوسن، تیری عزت دے چولیاں دے ٹوٹے کرنے پوسن، تاکہ تینوں جی خوشی نال مینوں نہیں منیا تا اپنے ڈنڈے نال میں تینوں منوا دیواں جو عزت میں کلے دی. او کرو بندہ میں جتھے آکھاں اے کر تے آکھاں اے نہ کر، انہاں دے وچالے رہے باہر نکلن دی کوشش نہ پیا کریں. یا وجہ جڑے ویلے بندہ نماز نہیں پڑھدا، نماز تسو تو پڑھ دے ہو نا 5 وقت ہے کوڑے پئی ماں. بالکل بالکل پئی اسی تے کوڑ بیٹھے مرے. جڑے ویلے بندہ نماز نہیں پڑھدا اللہ پاک دے متھے تے ٹکا لیندا ہے. اے او بندہ ہے جے دل وچ میری عزت کائی نہیں. توجہ ہے وہ بڑھڑا کت نال ٹھٹا تو نہیں پیا ویکھو پہلے جے دے دل وچ میری عزت ہوندی تا عزیز دے مقابلے چ ذلیل ہوندے. عزیز دے مقابلے ذلت میرے اگوں نسواں کیتی، عزیز آکڑے ہوئے تے ذلیل
عاجزی دے اندر میں جو اینو آکھیا ہے میری عزت کر، اے دل چ میری عزت کوئی نہیں، ورنہ جے عزت ہوندی جڑے ویلے وقت نماز دا ہوندا ہاتھ بن کے عاجزیاں کر کے میرے دربار چا کے آدا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک، اللہ تیرے نال دا کوئی نہیں، میں تیرے نال دا نہیں، جے میں تیرے نال دا ہوندم تے میں بھی آکڑ کے رواں، جویں تینوں ہاتھ بنن دی ضرورت نہیں مینوں بھی عاجزی کرن دی ضرورت، پر یہ تو آیا ہی نہیں، اس مینوں عزیز منیا، ہن میں اس دی عزت دے چولے پڑے سا، ہن یہ رٹھا ہوا میں تباہ تے برباد کرے سا، روزے دا وقت آیا ہے، زکات دا وقت آیا ہے، ایک کنی پھیر پھور کے کھتی کھرک کے ارو پرو رانگے برانگے مار کے نکل گیا ہے جی میرے پلے کچھ نہیں جی، میرا انج کچھ نہیں جی، اے کچھ نہیں جی، اے کچھ نہیں جی۔ اللہ فرماندا میں تو گندا کھلا، جس دے دل وچ میری عزت ہوندی اپنے بچے توڑے بھوکے بیٹھے رہے ہاں، میرا حق ادا کر کے مسکیناں دے ضرور پہنچائے ہاں، پر میری عزت دل وچ نس ہن اس مینوں عزیز نہیں سمجھیا، ہن اس نوں دنیا دے کتیاں طرح ذلیل کر کے پھوکا کے نہ مارا تو میں عزیز بھی تو گن گن کے رکھنا ہے نا جی، 40 روپیہ دینا چاہتا 39 باقی بچتے ایک تک کھٹ، اللہ فرماندا 39 نہ بچے ن تیرے پوری 42 دے 42 گئے، جڑے جڑے میں کھکھڑیاں پاڑن لگا نا بے ایماناں دی عزت دیاں، اس لیے سکھ نال ستے پیو سن تے تھمی والے کلوٹیاں خالی تے بربادی نظری کلی ہوتی، یہ تینوں کہیا آخیا میری عزت دے مقابلے کرا، وعدہ کریں لا الہ الا اللہ محمد الرسول اللہ کہ وقت نیڑے جھکے نہیں، میاں ساری کائنات تو وڈا ضعیف تے کمزور آدمی اپنی ہمیشہ دی بے عزتی برداشت نہیں کریندا تے میں عزیز کیویں تیری آقا نو ان کر کے برداشت کر، پنجے ٹائم پڑھدے ہوندے ہو نماز، مسیت بیٹھو مسیت مطلب سمجھو جی جو نماز نہیں پڑھتا وہ بے نماز ہے، اصل تمہیں مولویاں غلط مسئلے سکھائے، عقیدہ صحیح ہوئے نا تو عملہ دی لا چاڑ دا کوئی جی وہ مولوی کافر تے جی اگو سننے والے کافر، نماز روزہ حج زکات صدقات حلال کھاونا سچ بولنا، اللہ فرماندا اے کام کر، یہ اتھوں ہٹ سی، اللہ فرماندا ویسی سر کیوں میری عزت نال گیا ہے لڑ، میں اج تباہ کرنا ہے جڑا اپنے میرے دروازے تے آ کے ایک گواہی تے شہادت نہیں دیندا عمل کر کے جو واقعی تو عزیز ہے، میں اس نو جہنم تو سوا اور کہڑے کھاتے چکنا، میں منہ نال تو وعدہ کریں جو عزیز کون ہے کہ عمل دہال ہوئے جو بانگ آون لے سونے تے تو کنا چ انگلی یا حکے نو سوتا تے ٹھوکے ہے اشوریا زکات دا موقع ہوئے تو آکے کے کراں مڑ فلانے پاسے ہی پھاتھا کھلا پیسہ تے فلانا پاسے فلاں، اللہ فرماندا ہے یہ گلی ڈنڈا میرے نال کھیڈن دا ڈھنگ تینوں کہڑے بے ایمان سکھایا، انج آکھ میری عزت تیرے دل وچ کائی نہیں، یہ میری عزت دا تکمہ ہوئے تیرے دل وچ تا حضرت عمر رضی اللہ تعالی عنہ عید والا دہاڑ باہر نکلے آندے پین ایک چھوکرا کھلا ہے 5-4 سال دا کتھ دے نال لگ کے روندا کھلا ہے، پوچھ دن ماں خطبو کیا بنیا بچڑو کیوں روندا پیا، وہ دن اج عید ہے بابا ہر کہیں دے پتر کپڑے پائی دن میرا پیو مویا ہوا ہے، میرے تن دے کپڑے کئی نہیں، ہر کوئی اج عید دی خوشی دے اندر کھانے پیا کھاندا ہے، میری امی مینوں ماریا ہے
میں مطالبہ کیتا ہے ٹکر دا، اس تنگ ہو کے مینوں ماریا ہے۔ حضرت عمر فرمانے نے اچھا یہ گل ہے، سیدھے گھر چلے گئے، بچے نو اٹھا لیا، خلیفۃ المسلمین چاہ لیا ہاتھاں تے، گھر گئے۔ حضرت عبداللہ ابن عمر کو چھوٹے پوتر دا چولا جلے پہندا پیا، عید دی تیاری پہ کریں آخر لگے ٹھہر جا محلن، یہ تیرا حق نہیں پاون، یہ اس دا حق ہے جہاں پیو اللہ پاک دے دربار پہنچ گیا ہے۔ اسی جگہ تے آ کے حضرت عبداللہ ابن حضرت عمر کا پوتر روندا کھلا ہے، دوسرے ساتھی آخیا کہ آج عید دا دن اپنے پوتر نو کیوں روایا ہی نہیں؟ اخیر میرے پوتر دا رواٹ اتنے پہنچ گیا تو خیر سلا اس یتیم دا نہ پہنچے، کیوں اللہ نے جو حکم دیتا کہ یتیم دی سرپرستی کر، میں اپنے پورے بال بچے نو اے تا ختم کر سکنا، مگر اللہ دے حکم دے خلاف اللہ فرماتا ہے کہ میری عزت دا تینوں پاک خاطر ہے۔ آدھا یار نہ سا کدا ہی قبر پوجیاں، یہ نہ سا قبر پوجیاں، نہ کدا ہی ملیا تے گئے آئے، نہ 11ویں 12ویں 13ویں 14ویں 15ویں 16ویں 17ویں 18ویں کیتیاں، نہ کنڈے تے نہ توڑو روڑو تے نہ ریوڑیاں، نہ کڑاکے، نہ پھلی نہ تلی، نہ مونگ پھلی، نہ ولی نہ نلی، نہ چھوٹی نہ متلی نہ ہدلی، کچھ ایسا کدا ہی نہیں کیتا۔ جی نماز تے روزے چ لاچار تھی ونجے تو اللہ مڑ اپنے آپ پار، عقیدت ہے نہ بادشاہ، اللہ فرماتا تینوں کیا کیا جو عقیدہ تیرے ہے، ایک رتی کائی نہیں عقیدے دی، انہیں کرار دا کرار ہے، عقیدہ ہو گیا میری عزت دا، تو میرے آنکھیں لگ کے لا الہ پڑھے آئی، لا الہ الا دی لاج نہ رکھے، ہاں نماز پڑھ کے، روزہ رکھ کے، زکات دے کے، صدقات دے کے، یہ کے وجہ ہے کہ ادو میرے آنکھیں لگ کے آنکھیں میں قبر نہیں پوجنی، تو ادو میرے آنکھیں لگ کے مجھو نماز ہی نہ پڑھے، ہی ہو جائے بے ایمان دا ایمان کتنے بچے۔ 5 ٹائم پرسو نہیں انشاءاللہ والے زمانے گئے، ہوں چاہے وہ قسم کائی ہاں اپنے پیو دیتا سا نماز قضا آخو، انشاءاللہ کر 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 کے آپ مولوی دی کھوتی منڈی نے اپنا ایمان دا بوٹا ٹپ رہے ہوں کتنے انشاءاللہ رہ گئے، انشاءاللہ دی لاج رکھنے والے وہ مر گئے، جڑے انشاءاللہ چاہے نہ تو اللہ ہی انہوں نے آخے تے کھلو رہا بس ٹھیک ہی ہو گیا۔ بالکل پکے درجے دا منکر خدا دی عزت دا، جڑا خود اپنے وجود نال گواہی نہیں دیندا اپنے مالک دی، وہ غیراں دے دروازے تے ونجے تکے ہے جے نہ ونجے تکے، جیڑی گواہی تیرے ذمے لگی ہوئی ہے تو او پہلے دے، او دیونا شروع کر دے، تینوں قبر دے خیال ہی نہ ویسی، تے جے تو اے گھر آباد نہ کریں تے پرائے بوئے وجہ بھونگے تے بھاوے نہیں، اللہ تا فرماندا ساتھوں تا گیو نا، اور بھاوے لائے جاویں تینوں چور، ساڈا کوئی واسطہ نہیں۔ کیڑا کمال ہے جی تو 11ویں نہیں دیتی، بندہ جلے شادی کرتا ہے دو ہی مطلب ہوندے، پہلا منشا یہ ہوتا ہے کہ میرے گھر نو آباد کرے عورت، دوسرا منشا یہ ہوتا ہے کہ میرے گھر تو بغیر ہور کدا ہی دے۔ اور پہلا منشا تو شادی دا حاج اس دے گھر نو آباد کرے، آباد کرن دی بجائے وہ گھر دیا کداں اگلیاں ہی ڈھائیں شروع ہو جائے، تے وہ ڈنڈا چاہے تے وہ آخے ہے تیری ایسی تیسی کی، تے وہ آخے کیوں مارنا ہے،
اس واسطے نہ مار. کیوں؟ میں کوئی تیری حویلی تو باہر نکلتی رہنی. وہ آخے تو حویلی تو نہیں نکلتی پہ اگلی حویلی نو تو ران دینی ہے. جلے میری اگلی ٹھائی وہی نہیں ہے تو باہر نکلے تک ہے تے نہ نکلے تو میری اگلی حویلی تے چار دیواری دی کرنی آئی حفاظت. اس دی حفاظت تے لگی رہے. ہاں تو پھر تیرے خلاف کیس کوئی نہیں. تو چونکہ میرے اگلے گھر نو آباد دی بجائے برباد کرنا شروع کر دیتا ہے. ہوں تو باہر ویکھتا ہی اتنی مجرم جی نہ ویکھتا بھی اتنی مجرم. پہلا تو حکم ہاں تیرا تے خدا دا کہ تو کم کر, عبادت میری کر. دوسرا حکم آئی کہ میری عبادت والی حویلی تو باہر اگا پچھا اور کدا ہی نہ کر. جلے خود خدا دی حویلی نو بندہ ٹھاہے لگ ونجے, نہ نماز پڑھے, نہ روزہ ہے, نہ زکات ہے, نہ حج ہے, نہ سچ بولے, نہ حلال کھاوے. اللہ فرماندا ہے ہن بھاوے تینوں چور ہی لائے ونجے میرے دربار چ تو خالی نکل گیا ہے نا, شالا کھ نہ رہی پلے. میری عزت تو برباد کیتی ہے نا. ہوں بھاوے دربار تے جنڈی کنڈی تے فن تے بھاوے نہ ون, میرے نال ایجاب قبول کیتا ہوا تیرا ٹوٹ چکا ہے. میری عزت جے توڑی نہ کرے او توڑی غیر کولو روک تے بھاوے نہ روک برابر. پرسوں 5 وقت قسم چاہو آخو مولا پاک دی قسم یا صاحب کذا تو بولو کو مر گیا ہی نہیں. آخو اللہ دی قسم ایسا نماز قضا. ہاتھ کھڑا کرو جنہ دا خیال کوئی, جنہ دا خیال ہے, جنہ دا ہے بھائی. جنہ نماز قضا نہیں کرنی انشاءاللہ تو بعد ہے سارے پورے مکمل کرے. سو چلو لگا تو ایک بڑھڑا بچ گیا, پتہ نہیں ہوگا ڈیڈ کے کے پیسہ اپنا مالک دی عزت دے صدقے پورا پورا ادا کر, ورنہ کیس تیرے خلاف اے لگنا ہے کیس میری عزت ہاتھ پایا. یہ معمولی کیس نہیں. اللہ دعا کم میں لا تقرب الزنا لا تشرک باللہ. بلے بلے بلے. ایک کم پہ آندا ایک کم کر, دوسرا حکم ایک کم نہ کر. اللہ فرماندا ہے انہاں دعا دے وچ زندگی اپنی اڑا گن. یہ جہے پاسے نو نیواں چکی تو ہی تیرا بھٹا بہ گیا. نہ میرے کر دے خلاف کریں, نہ میرے نہ کر دے خلاف کریں. میری عزت دا سوال ہی تے میرے علم و حکمت دا سوال یہی. نہ میرے علم تے حکمت دے خلاف پیا کریں, نہ میری عزت تے طاقت دے خلاف پیا کریں. روزے دا مہینہ ہے, 14 15 16 گھنٹیاں دی دہاڑ. روزہ رکھیا دوپہر نیڑے تے کپڑا ہی سے کے اتے کیتی بیٹھا ہے. ہوں تھائی بیٹھیاں بیٹھیاں سوچن لگ گیا یار آؤ گھڑا پانی دا ہی بھریا پیا, برفاں لگیاں پئیاں, بوتلاں پئیاں, شربت پے, یہی تھوں ایک بنا کے گلاس سے. نہ کہ نبی نو پتہ ہے, نہ ولی نو پتہ ہے, نہ فرشتے تے جن نو پتہ ہے, نہ اپنیاں نو پتہ ہے, نہ پرایاں نو. چپ کر کے پی گھندیاں تے وت چادر سے کے اتے کر کے کبے تھی کے
این کریں دیا باہر نکل پوسائیں جے کہیں پوچھیا تک ساں یار دہاڑ جو 15 گھنٹے دی ہوئی وڈا ستائی ودا روزہ تنگ کیتی ودا اتھو تھوڑی فیصلہ پیا کریندا ہے لوگ کے جو بیٹھا چپ کر کے اندروں پی گھنداں تے وت باہر نکل پمنا اتھو تھوڑی فیصلہ آیا سو اتھو تھوڑی فیصلہ آون دے بعد اقدم خیال یکدم آندا سو یارا نبی تا نہیں ویکھ سکدے ولی تا نہیں ویکھ سکدے انہاں کولوں تعلق ویسے پر حکیم تے علیم کولوں کیویں لک سے لا الہ الا هو العزیز الحکیم میری عزت دا خیال بھی کر میرے علم تے حکمت دا خیال بھی کر جتھے علم مک ونجن سمجھیا کر جو او دا علم شروع پہ آندا ہے جتھے طاقت مک ونجن سمجھیا کر جو طاقت اس دی شروع پہ ہوندی ہے جتھے سارے نبیاں تے ولیاں تے غوثاں تے کتباں تے ابدالاں تے اوتاناں دے علم مکے سمجھے نہیں اوتے خیال چا کریندا ہے ساری اکھی دے اگوں او ٹرتا ویندا ہے پر میرے مالک دی اکھی دے اگوں او ڈراون والی کئی کائنات نہیں اس وقت اتھائی اپنا ارادہ روک گھندا ہے تے عزت دا سوال اتنا ہے اے تا اللہ دے علم دا حیا کیتا تے عزت دا اے حیا پیا کریندا ہے باہر نکلدا ہے تے بندہ دا تیری فلانی انج کیتی ہے تیری ماں نو تیری بہن نو اے فلانیا ڈھینگڑیا اگوں چپ کر کے کھلائے او آتا کٹ نہ گال کیوں نہیں کٹدا میرے مقابلے چ اگے تمیاں میرے اگوں شوخیاں کرے نہ ہے اج کیوں نہیں ابھردا پیا او اگوں آتا انی صائمن روزیدار مینو عزیز نے منع کیتا ہے گال نہیں کٹنی شکایت نہیں کرنی گلا نہیں کرنا غیبت نہیں کرنی میں تا تینو ایک بفک مارا تے تیرے دستی وچے نکل ونجن پر میرے کولو ڈاٹا جڑا کائنات دی اچھی سرکار ہے اس مینو منع کیتا ہے او دی عزت وچ ہاتھ نہیں پیندا میریاں بوٹیاں بھی کر دیویں میں کدے جواب تینو نہیں دیونا کیوں میرے دل وچ اس دی عزت وی ہے او دے علم دی عزت وی ہے او دے ساری کائنات چ لکا کھلاواں تاویں اودی اکھی دا حیا میرے دل وچ ہوندا ہے تے ساری کائنات تو ڈاٹھا ہوواں تاویں اودی طاقت تے عزت دا حیا میرے دل وچ موجود ہوندا یہ گل مڑ ساڈے وچ ہے مڑ کے کلمے تے کہ لا الہ الا اللہ تے کہ الحمدللہ یہ تاں ہوویں جے مالک دی عزت دل وچ ہووے تاں جلے ایک آئی نا فائدہ کیا کلمے پڑھے دا اللہ فرماتا ہے بالقسط ایک بندہ ودا چرخا بھی چیندا توجہ ہے بابل دے شہر ترتوس دے اندر بڑا خوبصورت مرد ہے مگر یہ سوچ کے ودا ہے جو میں منگا پنا نہیں اپنے ہتھاں دی محنت تے مزدوری تے کمائی کر کے کھاواں تاکہ حرام کھاون دی ضرورت نہ پوے 7 مار تے چڑھی ہوئی ہے ایک شہزادی اس دیاں نظراں پی گئیاں تے شیطان اس نو اتھے شوٹنگ کرنی شروع کر دیتی ایہو جہا نوجوان وت کڈائی جلے شیطان اپنی آماج گاہ بنائی لونڈی نو اس بھیجیا اپنی نوکرانی نو ون چرخے خرید کرن دے بہانے اسے نوجوان کو گھننا ہو گئی ون کے تلویاں اتلیاں مار کے چرخے گھننے ایک دی بجائے 2 گھننے ادا تک کم یاد چرخے ویچن دا دروازے تے آ گیا اندر رکھیا ون وہ اندر ٹپیا تے پچھلا دروازہ بند کر دیتو نے اکھے اگلے دروازے تے آ
او ٹپیا تے دوجا دروازہ ترائے بیٹھیاں دے دروازے اندر ٹپ گیا. اگا کھلا میدان ہے، میدان دے وچ 7 ماڑ بنیا ہوا ہے. اس دے اتنے گھن گئی. اتنے آ کے میری شہزادی خرید کرنا چاہتی ہے. وہ جڑے ویلے گیا آخر لگی تینوں مخالف ہے، چرخیاں نو اسا کے کرنا ہے، سانو تو تیری ضرورت ہے. اس آخیا گل سمجھ نہیں پی آتی. ہوں سمجھ آ ویسی جلدی ہار سنگار چکیتن ساری گن گناہٹ دے اسباب چھیل چھبتن تے اترائیے. وہ اگواں دیا ناما ادری ماذا اقول یوم القیامت. مینو پہلے ایک ڈھنگ سکھا جو دیہڑے قیامت دے اللہ نو میں جواب کے دے. بلے بلے میں کے جواب دے ساں جے پوچھے چاہ کہ میری عزت کدے کیتی ہے، میرا علم کدے کیتا ہی، میرے جیتے جو کیتا ہی، میں جو منع کیتا لا تقرب الزنا، میں جو تینوں آخیا نیڑے ہی نہ ونجے. ہوں جے میں اے کام چکراں یا میں اس نے بیٹھے ہوا یہ انداز اختیار کراں تو مینوں تو پتہ ہی کوئی نہیں جواب کے دینا میں دن قیامت دے. اس آخیا یہ گلا نہ کر الو اور چرخانہ مراد، یہ گلا اتنے آ کے کرے نہ کہڑی ضرورت ہے. چند دیہڑیاں دی زندگی ایش تے بہار لٹ گن، ساری دنیا لٹ کے گنون، سارا کچھ تیرا میں تیری، کائنات میری اے ساری تیری. وہ آخر لگا جلے سوچو جو چھڑیں دی تا نہیں، اس لیے آخر لگا ٹھہر جاؤ میں ذرا لیٹرین وچوں بیت الخلا وچوں ہو گنا ول جی آخ سے انجے کرے سوں. وہ بالکل تیار ہے، پوری بے حیائی تے اتر آئیے. چلا گیا ہے بیت الخلا دے اندر، اٹھے جتنی ٹٹی پئی جائی اپنے وجود تے چملی. بلے اس ارادے تے بلی، اس چہرے تے بھی وجود تے بھی ساری گندگی نال ملوث تھی کہ جڑے ویلے ویساں یہ بہت بڑی اچھی شہزادی ہے، جڑے نے ویکسی تا کوئی پاگل بندہ ہے، الو بندہ ہے، دا دماغ بھی ٹھیک نہیں، مینوں ڈھکے مار کے باہر کٹ دے پھر توڑے اتنا ذلیل ہو ونجا، پر اپنے عزیز کی عزت کے خلاف تا میرے کولوں کوئی کم نہ تھی. دل لگی عزت مالک دی وہ ویٹھا ہی کھلائے کہ جے خلاف کرا تو میرا گاٹا بھنن دی طاقت ہی رکھدا. ویندا ون کے ساری دی ساری گندگی اپنے وجود تے مل گھندا ہے. ملن دے بعد سامنے آندا ہے وہ بیٹھی ہے تھی اللہ حولا ایک ہی اس جان تے فریب کیتا، جان تے ایڈی شکل تے ایڈا سونا تے انج کملا نہیں ہو سکتا. شیطان پوری پچھو شوٹنگ لائی کھلا ہے، موقع ہی ہوئی جو چک گیا تھا اتری کہیں کام دی ذرا سے. اور اللہ پاک فرماندا ہے جلے شیطان ایک تھڑ پہ آ ونجے جیڑا میرا ہوئے مر میں او دی دھاڑے چاہوے نا. لا یفلح الساحر حیث اتا لکل مبتل محق لکل فرعون موسیٰ. یہ باطل والے پاسے شیطان ایک فریق بن ونجے تو وت حق والے پاسے میں بھی فریق بن وینا. وت کلیاں کدا ہی رہا رہے میری عزت جڑا رکھے چاہ ادھر توری دامن تے پلو میری عزت دے پکڑیندا پہ ہوندا ہے تے جے باہر نہ چوس تے نال رل کے آپ چڑھا چھوڑے نہ ذلیل نہیں ہون دیندا. یہ شیطان تو پہلو ہے آپ تیار ہوئے کھلوتا ہوئے. یہ سارا بھی دا کہ علاج ہے. شیطان اگر سچیندا وڈ ہوئے تے اگے میدان وچ لنگوٹا کڈھی کھلا ہے.
اللہ جڑے ویلے اس نے ویکھیا تے آکھن لگی ہے نا مراد پرکھنڈیا جان بوجھ کے جو پہ کہ چلی لے جاؤ اس ون کے نواؤ تھواؤ تو صاف ٹھیک ہے وقتا واپس ورنہ میں گردن لہا چھڑے سکے انہوں ون کے بالکل پکڑ پکڑ کر کے صاف میل کچیل تو کیتا تب کھیلنا پتا کھیل لگا چنگا میں اپنے پوری طہارت کر کے آ وئی نا ول گیا گندگی جڑی لبھی چاہ کے اپنے چہرے پہ چماری تے جلے مایوسی تھئی میری جان نہیں چھٹ دی اٹھوں ست مار تو کھڑ کے آخر لگا اللہم انکا ان تعلم اللہ جی تو جاننا ہے جو میرا چارہ ہور کوئی نہیں جی تو جاندہ ہے حالانکہ تو جاندہ ہے جی تو جاندہ ہے میرا چارہ بچن دا ہور کوئی نہیں اے میرے اللہ تا اے آندہ پیوں مارے اس دھرک تو سات مہار تو چھلانگ ماری اس اللہ اللہ ان زمین پہ آ کے کھڑ رہا ہے ملوب ہوندا فرشتیاں ڈھانڈے نو اپنے پراں تے لائے لے آئے تلے جڑے ویلے آیا ہے تے آون دے بعد انہاں سمجھیا اتے ودایا اپنے وجود نو صاف کریندا حالانکہ چھال ماری اس پتہ نہیں کتنے سینکڑے گزاں دے فاصلے تو اللہ کریم نے انہی طرح محفوظ کر لیا جویں یوسف ڈھاندے ہوئے نو کھوہ وچ محفوظ کر لیا واپس ولدا ہے رستے دے اتے دا کسے مدت دا استاد ایک بیٹھدا جدے کولوں قاعدہ پڑھیا قرآن پاک دا اس کو لوا کے لنگائے پچھوں دی ٹانگ تے ڈر بھی اس متا پچھوں نہ دیاں فوجاں یا عسکری آ ونجن جلدی بھجدا پیا ہے اتفاقی استاد دی نظر پائے گئی اس نو آدا محلن محلن ٹھہر جا آہستہ تھی اگا استاد آیا ہے آدھا کے آلے اجر تیری گل نہ سنائی تے استاد پوچھدا ہے اللہ دی قسم ہے تیرے کولو اج خوشبو انجے پئی آندی ہے جویں بہشت برین دے ہلے آندے آدو شرم تو ڈر گیا آخر لگدا ہے کدائی گندگی لگی ہوئی سی تاں مینوں تانا پیا دیندا استاد رو کے آدھا مینوں اللہ دی ذات دی قسم ہے یا میں جھوٹ بولاں تے اللہ میرے کلمہ نصیب نہ کرے مینوں اج یہ معلوم پیا ہوندا ہے بہشت دیاں خوشبوئی دیاں جڑیاں تعریفاں اللہ تے اللہ دے رسول کیتیاں اج انہی طرح ہلے مینوں نظر پیا دین اس واقعہ کر سنایا ہے اور میں تا انج گندگی مل کے دھک چ ماریا ہے استاد اللہ دی قسم ہے اسے گندگی نو اللہ پاک نے بہشت دا ہلے نال تبدیل کر عزت اللہ دی کر تیری بے عزتی اللہ پاک نہیں ہون دیندا عزت دو گلاں چیا جتھے مالک آکھیا اے کم کر اتھے بالکل کر جے چک وی ونجے تا فٹ بھج مالک دے دروازے تے آکھ اللہ کائی اگلیاں گرے نہیں نویاں سویاں یاریاں لا لوائے تے جتھے مالک آکھے یہ کم نہ کر اتھے مردہ مرونج بندہ نہ آپ شکایت کر تے نہ کہیں شکایت کرن والے نال کھار بہت دی گل میں نہیں کرے گا پیا بہت بھائی گل سیدھی سیدھی گل جہاں شخص شیعے نو ووٹ دینا ہے نا تو یا خالص پیپل پارٹی دا جڑا دھرو درگاہ دا ہے اس جہاں مرتد جہان چ کوئی نہیں گل ہی نے 100 دی ہکا
نہ کسی دی رعایت کر سکنے ہیں ساتھ نہ ناجائز کسی دی حمایت کر سکنے ہیں. یہ ساری طرف حکم پورا ہو گیا اگر تسا جانو تے تہاڈا کم جان نہ جی لکھاوا نے تہاڈی اپنی مرضی. ساڈا بدھا رتھا جواب ہے قرآن پاک تے اللہ دے رسول دا فرمان اے دے مطابق جیڑا جیندیاں نانگ نکلے اساں دے حق وچ او عائشہ صدیقہ دے چھپرے نو ہاتھ گھٹی کھلا تو ووٹ تولی کھلا لاکھ لعنت ہی اور کچھ نہیں. او محمد دے بسترے تے دد پھٹی کھلا تو ووٹ دین واسطے تیار کھلا تیرے دی حرام دا کوئی ہور ہے جہان. آیت جڑی میں پڑھی آئیے وہ وہائی دے جتھے محمد دے بسترے دی خدا قسم چاہیے کہ اللہ فرمایا ہے سبحانک ھذا بہتان عظیم. او کائنات والوں سبحانک آخو سبحانک جویں میری ذات وحدت دے بسترے تے کوئی اور نہیں آ سکدا. سبحانک او تسلی کر میرا سونا جی میری وحدت دے بسترے تے اور کوئی نہیں آ سکدا انجے تیری نبوت دے بسترے تے بھی اور کوئی نہیں آ سکدا. سبحانک ھذا بہتان عظیم. سبحانک ھذا بہتان عظیم. عظیم کیسا ہے او ہے عزیز. اس عزیز دی عزت چ ہاتھ پاون والا کوئی نہ تے عزت اتنی بلند جو عظیم اڈو کر کے پھٹے سی جتوں کہے نو پتہ ہی نہ لگ سی جو کدو آندا پیا عذاب تے کدو نہیں. مردے مر جاؤ یہ اپنا چٹ ضائع کر دیو مگر محمد دی عزت دے دشمن دے منہ وچ موترو کدی ووٹ نہ دیو. نہ اللہ دا دشمن چاہیدا ہے نہ اللہ دے رسول دا دشمن بالکل قطن بھاوے کوئی میرا رشتہ دار ہے تے بھاوے تیرا رشتہ دار ہے. لعنت کر ایسی دنیا تے جیڑی دنیا تو اس واسطے حاصل لوے جو خدا دی عزت تے ہاتھ پائے محمد مصطفیٰ دے چولے تے ہاتھ پائے. ایسی عزت نو لعنت کر. ہاں جی لا الہ الا هو العزیز الحکیم. اللہ پاک تک اس حکم اپنی رضا تے محمد دی سنت دی راہ تے چلن دی توفیق عطا فرمائے. میری شفا واسطے دعا کرو اپنی شفا واسطے اللہ پاک دی تکلیف